حضرات گرامی، بغیر کسی لمبی چوڑی تمہید دے قرآن پاک دے چند الفاظ تواڈے سامنے تلاوت کرنے دا شرف حاصل کیتا ہے، جدے اندر اللہ تعالیٰ ارشاد فرماندا ہے کم من فیۃ قلیلۃ غلبت فیۃ کثیرۃ باذن اللہ۔ فرمایا بہت ساریاں ایسیاں تھوڑیاں جماعتاں ہوندیاں نے جیڑیاں اللہ دے اذن نال چوکھیاں جماعتاں تے غلبہ حاصل کر لیندیاں نے۔ ایسیاں بڑیاں جماعتاں نے جنہاں دی تعداد بڑی تھوڑی ہوندی ہے، لیکن دے باوجود وہ اونا جماعتاں تے فضیلت لے جاندیاں نے جنہاں دی تعداد زیادہ ہوندی ہے۔ واللہ مع الصابرین، تے اللہ صبر کرنے والیاں دے نال ہوندا ہے۔ پیار نال سارے ایک باری بول دو سبحان اللہ۔ یہ آواز یہ کٹا دو یا بند کر دو، بالکل بند کر دو۔ حضرات گرامی، اللہ تعالیٰ نے ارشاد فرمایا کئی ایسیاں جماعتاں نے جنہاں دی تعداد تھوڑی ہوندی ہے، لیکن وہ جماعتاں ایسیاں جماعتاں تے غالب آ جاندیاں نے جنہاں دی تعداد زیادہ ہوندی ہے۔ ایسیاں جماعتاں جنہاں دی تعداد تھوڑی ہوندی ہے، لیکن یہ باوجود وہ انہاں جماعتاں تے غلبہ حاصل کر لیندیاں نے جڑیاں جماعتاں دی تعداد زیادہ ہوندی ہے۔ حضرات گرامی، اس کائنات دے اندر عدل تو لے کے یہ سلسلہ چلا آ رہا ہے کہ اسلام اور کفر دی جنگ عدل تو جاری و ساری ہے۔ کفر دے نمائندے بھی نے اور اسلام دے نمائندے بھی نے۔ کافران دی تعداد زیادہ اور مسلمانان دی تعداد کٹ، لیکن اے دے باوجود اللہ تعالیٰ نے جنہ دی تعداد کٹ ہوندی ہے انہاں نو اللہ فتح عطا فرما چھڑدا ہے۔ جنہ دی تعداد کٹ ہوندی ہے اللہ انہاں نو، سارے بولو پھر بولو ذرا، نہیں انج تے نہ بولو ذرا، اللہ انہاں نو، سارے محبت نہ بولو۔ میں تو انہوں 1965 دی جنگ دے کچھ بارے دسنا ہے، انج نہیں، پیار نال سارے ایک باری پھر بولو ذرا۔ تعداد جنہ دی زیادہ ہوندی ہے اللہ انہاں دے اوتے اس جماعت نو فضیلت دے چھڑدا ہے، فتح دے چھڑدا ہے جنہ دی تعداد گھٹ ہوندی ہے۔ میں آج تو 1450 سال پیچھے لے جانا چاہنا، اس تو پیچھے نہیں لے جانا چاہنا، صرف 1450 سال تک پیچھے جانا چاہنا۔ جدو بدر دی لڑائی ہوئی مسلمانہ دی تعداد سی صرف 313۔ کنی تعداد سی؟ بولیے ذرا، کنی تعداد سی؟ 313۔ تے کافران دی تعداد کنی سی؟ 1000۔ لیکن یہ دے باوجود اللہ تعالیٰ نے فتح ایمان والے نو عطا فرما چھڑی۔ اللہ کریم نے ارشاد فرمایا کم من فیۃ قلیلۃ غلبت فیۃ کثیرۃ باذن اللہ واللہ مع الصابرین۔ فرمایا بڑیاں ساریاں جماعتاں جنہاں دی تعداد تھوڑی ہوندی ہے، تعداد وچ گھٹ ہوندے نے، پر اللہ اپنے فضل دے نال انہاں نو چوکھی تعداد والیاں جماعتاں تے فتح عطا فرما چھڑدا ہے۔ جنگ بدر دی اندر مسلمانہ دی تعداد صرف 313 تے کافران دی تعداد 1000، لیکن اے دے باوجود اللہ نے فتح دیتی ایمان والیاں نو۔ کنہ نو فتح دیتی؟ ڈٹ کے بولو، کنہ نو فتح؟ ایمان والیاں نو اللہ نے فتح عطا کی تھی۔
جنگ بدر تو بعد کئی مار کے مسلمانوں تے کفار دے درمیان ہوئے. پھر انہاں دے وچ ایک واقعہ ایسا بھی ہے جنوں جنگ یرموک دے نام نال یاد کیتا جاندا ہے. مسلمانوں اور عیسائی رومیاں دے درمیان جنگ ہوئی. ہن سن کے حیران ہو جائے گا کہ اس جنگ دے اندر مسلمانوں دی تعداد کنی سی تے کافراں دی تعداد کنی ہے. میں نہیں کہندا، علامہ واقعی کہندے نے، اور اے تاریخ دی بہت معتبر ترین کتاب روایات دے وچ آوندا ہے جنگ یرموک دے اندر جڑے کافر جنگ لڑن واسطے آئے 10 لاکھ تے 60,000 کافر آئے تے مسلمان 1 لاکھ 2 لاکھ 3 4 5 لاکھ نہیں، صرف 40,000 کافران دی تعداد 10 لاکھ تے 60,000 مسلمانوں دی تعداد صرف 40,000. آ تاریخاں پڑھ، کتاباں پڑھ، کتب سیر اور تواریخ دا مطالعہ کر. جدوں جنگ واسطے مسلمان بھی آئے کافر بھی آئے تے مسلمانوں دے کمانڈر ان چیف امین الامت حضرت سیدنا ابو عبیدہ بن جراح رضی اللہ تعالی عنہ آپ تک جدوں اطلاع پہنچی کہ کافران دی تعداد 10 لاکھ تے 60,000 حضرت سیدنا ابو عبیدہ بن جراح مسلمان 40,000 دا لشکر لے کے بیٹھے ہوئے نے. آپ مسلمانوں نو ویکھ کے کہندے نے آندے نے او میرے پیر بھائیو اے ایماندارو ادھر تعداد آئی ہے 10 لاکھ تے 60,000 تے میرے کو جڑی فوج ہے اے ساری 40,000 ہے. مینوں سمجھ نہیں آوندی میں کی کراں کیڑے پاسے جاواں. اینی گل کر کے حضرت ابو عبیدہ بن جراح نے قرآن کی ایک آیت پڑھی. آپ نے پڑھا ربنا افرغ علینا صبرا وثبت اقدامنا وانصرنا علی القوم الکافرین. آپ نے عرض کی تھی مولا سانو ساڑے قدمہ تے ثابت قدم رکھ، یا اللہ اسلام تے سانو ثابت قدم رکھ. حضرت ابو عبیدہ بن جراح رضی اللہ تعالی عنہ آپ نے انج کر کے اپنے سپاہیاں والے ویکھیا. سپاہیاں دی لسٹ دی اندر ایک جرنیل کھلوتا ہے جنوں سیف من سیوف اللہ کیا جاندہ ہے جدا نام حضرت خالد بن ولید ہے، جدا نام سیدنا خالد بن ولید ہے. سننا مسلمانوں اج دے دور دے اندر اسی اپنے بچیاں نو سکھانے ہیں، بچیاں نو لیا کے دینے ہیں اے بیٹا اے ویکھ اے فلانا کارٹونی اے فلانا ہیرو ہے اے فلانا ہیرو ہے. خدا دی قسم ہے کدی اپنے بچیاں نو اینا ہیروਆਂ دیاں وی گلاں سنایا کر. آ جدوں ابو عبیدہ بن جراح نے اپنے سپاہی جناب خالد بن ولید والے ویکھیا، ویکھ کے کہندے نے اے سپاہ سالار دس کی کرنی کیویں جنگ کرنی ہے. حضرت خالد بن ولید نے جڑا جملہ بولیا اج بھی تاریخ دیاں کتاباں وچ موجود ہے. خالد بن ولید نے فرمایا ابو عبیدہ بن جراح اج خدا دی قسم ہے میں تاریخ دی اندر ایک ایسا باب بن کے جاواں گا رہندی دنیا تک یاد کر دی رہے گی. ابو عبیدہ بن جراح نے آکھیا جناب کیویں؟ آپ نے فرمایا تسی پہلے اے تصدیق کرو او 10 لاکھ تے 60,000 وچوں انہاں وچوں پہلا دستہ جڑا جنگ کرنے واسطے اگے آیا او دی تعداد کنی ہے. سپاہی بھیجیا پتہ کرو جڑی جنگ کرنے واسطے ساڈے نال اے 10.5 لاکھ فوج آئی ہے انہاں چوں پہلا دستہ جڑا حملے واسطے آیا انہاں دی تعداد کنی ہے. پتہ لگیا جی انہاں دی تعداد 60,000 ہے. ابو عبیدہ بن جراح کہن لگے خالد او جڑی تعداد اگے جنگ کرنے واسطے آئی ہے پہلا دستہ کافران دا ہے انہاں دی تعداد 60,000 ہے. اگر میں انہاں دے مقابلے وچ اپنا پورا لشکر بھی ٹوراں پھر بھی میری فوج گھٹ ہے میں کی کراں؟ خالد بن ولید نے فرمایا رب دی عزت دی قسم ہے اے ابو عبیدہ بن جراح اے امین الامت اج جے میرے تو پوچھ دے ہو اگر مینوں انہاں دا کمانڈر بنایا جائے تے سنو پھر ابو عبیدہ بن جراح اس 60,000
60,000 دے مقابلے وچ میں 40,000 لے کے نہیں جاواں گا، میں 30,000 لے کے نہیں جاواں گا، 20,000 لے کے نہیں جاواں گا، 10,000 لے کے نہیں جاواں گا، 5,000 1,000 لے کے نہیں جاواں گا۔ ابو عبیدہ بن جراح بولے، آندے نے جناب کنے بندے کھڑنے نے؟ خالد بن ولید نے کہا اے ابو عبیدہ بن جراح میں 60,000 دے مقابلے وچ صرف 30 بندے لے کے جاواں گا، میں 60,000 دے مقابلے دے اندر صرف 30 بندے لے کے جاواں گا۔ جدو اینی گل خالد بن ولید نے کیتی، حضرت سیدنا ابو سفیان رضی اللہ تعالی عنہ آپ بول کے کہنے لگے اے خالد اے مذاق کیتا جے، اے مذاق کیتا یا گل سچ پہ کر دے ہو؟ خالد بن ولید کہنے نہیں نہیں میں مذاق نہیں کیتا۔ ابو سفیان بول کے کہنے لگے اللہ دا قرآن ہے، اللہ فرماندا ہے وَلَا تُلْقُوا بِأَيْدِيكُمْ إِلَى التَّهْلُكَةِ، اپنے ہتھاں نو مشکل وچ ہلاکت چ نہ واڑو، اپنے ہتھاں نو ہلاکت چ نہ سٹو۔ ادھر 60,000 دا لشکر تسی 30 لے کے جاندے پے ہو، کدھرے مر نہ جائے ہو، کدھرے تباہ نہ ہو جائے ہو۔ خالد بن ولید نے کہا اے ابو سفیان گل قرآن دی بھی صحیح ہے پر میرا ایمان ہے اسی 30 بندے اونا 60,000 اتے بھی بھاری آ جاواں، اسی 30 بندے 60,000 تے بھی بھاری آ۔ جدو اینی گل کیتی ابو سفیان کہنے لگے اے خالد بن ولید تیری گل تے ٹھیک ہے پر گل سن یار پھر بھی ایڈا اپنے جسم تے ظلم نہیں کرنا چاہیے، تھوڑی جی تعداد ہور ودا لے، تھوڑی جی تعداد تھوڑی جی اور اچھا جی کنے بندے کنے کو بندے لے جائیے؟ حضرت ابو سفیان کہنے لگے انج کر 30 نہ کھڑ 60 لے جا۔ ہائے ہائے قربان جاواں نبی دے غلاماں دے حوصلے تو 30 نہ 60 لے جا۔ انہاں کہا ٹھیک ہے۔ ہن سننا خالد بن ولید رضی اللہ تعالیٰ نے انج لشکر ول ویکھیا کہ ہن انہاں 40,000 چوں جڑے 60 بندے کھڑنے نے وہ کیڑے کیڑے ہونے نے؟ آؤ نبی دے صحابہ دے گستاخو دشمنو سنو جنگ یرموک وچ نبی دے صحابہ نے کیویں دا کام کیتا ہے۔ حضرت سیدنا خالد بن ولید نے انج کر کے لشکر ول ویکھیا، فرمایا زبیر بن عوام کتھے وے؟ زبیر بن عوام کتھے وے؟ اشرا مبشرہ صحابہ دے وچ شمار وے۔ فرمایا زبیر بن عوام کتھے؟ جی حاضر بننے آ جاؤ۔ فضل بن عباس یعنی حضرت عباس بن عبد المطلب اونا دا پتر فضل کتھے وے؟ جناب حاضر تو بھی بننے آ جا۔ اے عدی بن حاتم، حاتم تائی دیا پترا تو بھی بننے نکل، اے حاتم تائی دیا بیٹیا تو بھی باہر نکل۔ جناب عدی بن حاتم بھی باہر نکل آئے۔ آپ نے کیا کعب بن مالک کتھے وے؟ جی میں بھی حاضر تو بھی بننے نکلیا۔ فرمایا جابر بن عبداللہ انصاری کتھے؟ جی میں بھی حاضر تو بھی باہر نکلیا۔ فرمایا ابو ایوب انصاری کتھے وے؟ میں بھی حاضر آ جناب تسی بھی باہر نکلو۔ فرمایا ابو بکر صدیق دا پتر عبد الرحمن کتھے وے؟ ابو بکر صدیق دا پتر عبد الرحمن کتھے وے؟ جی میں بھی تو بھی باہر نکل۔ لوگ اے نہ آکھن خلیفیاں دے پتر لک کے بیٹھے رہنے، چل اگے آ۔ عبد الرحمن بن ابو بکر بھی چھال مار کے آ گئے۔ پھر بعد خالد بن ولید نے فرمایا حضرت عمر بن خطاب دا پتر عبداللہ کتھے وے؟ عمر بن خطاب دا پتر عبداللہ کتھے؟ جناب میں بھی حاضر ہاں۔ فرمایا تسی بھی بننے نکلو۔ عبادہ بن سامت بھی باہر نکلے۔ 60 بندے ہن اگر نہ ہی گنا جاواں ٹائم لنگ جائے گا۔ فرمایا باہر نکلو۔ جدوں 60 بندے لے کے ٹرے، جدوں 60 دے مقابلے دے اندر سامنے 60,000 رومی لشکر جدوں آیا، انہاں نے ویکھیا تے ویکھ کے حیران ہو گئے، آکھن لگے لگدا اے ساڈے نال کوئی مناظرہ کرن واسطے آ رہے نے، گل کرنے واسطے آ رہے۔ پر خالد بن ولید نے اس ٹبے تے کھلو کے آواز
تعداد دے کے فرمایا او کافرو تہاڈی تعداد 60,000 ہے تے تہاڈے مقابلے دے اندر میں 60,000 لے کے نہیں آیا بلکہ میرا عقیدہ تے ایمان ہے ساڈا ایک ایک بندہ 60 تہاڈے 60,000 مقابلہ جڑا کرنے واسطے آئے ہو میرے نال دا ایک ایک بندہ ایک ایک ہزار فوجی نال کلا ہی لڑ سکدا ہے میں آؤ بار تاریخ علامہ واقعی کہندے نے 60 بندیاں نے 60,000 دے منہ پرتا کے رکھ دے 60 بندیاں نے 60,000 دے منہ پرتا دیتے اللہ دا قرآن بولیا کم من فیات نہیں قرآن سن کے تو محبت نہ بولو نا ذرا فرمایا کم من فیات قلیلت غلبت فیتا کثیرتا بإذن اللہ واللہ مع الصابرین فرمایا تھوڑیاں جماعتاں بندے تھوڑی جماعت والے بندے چوکھی جماعت دے اتے پاری آ جاندے نے فتح حاصل کر لیندے نے آ سن اج کنی تاریخ اج تاریخ کنی ہے 7 ستمبر 2012 پر اج تو میں کچھ سال پیچھے جاواں 6 ستمبر 1965 محبت نہ بولو ذرا آج میں تانوں یہ دسنا ہے کہ تھوڑیاں فوجاں جنہاں دے کول ہن بندے تھوڑے ہون چوکی فوج تے غالب کیویں آوندے نے ادھر 10 لاکھ تے 60,000 تے مقابلے وچ صرف 40,000 تے پھر 60,000 دے مقابلے وچ 20-30,000 نہیں صرف 60 بندے آدھرا سن 6 ستمبر 1965 صبح 3:30 لاہور واگا برکی بارڈر دے اتے مسلمانہ دیاں جڑیاں چوکیاں بنیاں سن چھوٹیاں دشمن دی فوج نے چھوٹے چھوٹے حملے شروع کیتے مسلمان فوج نے سمجھیا شاید ویسے ہی کوئی نکی جی چڑھپ ہونی لیکن تھوڑی دیر تو بعد پتہ لگیا اے تھوڑی فوج نہیں بلکہ 35,000 دا لشکر واگا بارڈر تے آ چکے ہیں واگا بارڈر دے ہوتے اے 35,000 دا لشکر لے کے تے نال 300 تو زیادہ ٹینک تے اعلیٰ قسم دی مشینری لے کے آ گئے تے انہاں دے مقابلے دے اندر مسلمان جنہاں دی تعداد واگا بارڈر دے ہوتے اے 35,000 30,000 25,000 نہیں 35,000 دے مقابلے وچ صرف 5500 بندہ کنے بندے بولو کتنے بندے 4 ہفتیاں دی میری تیاری جڑی ہے گھنٹے تھانوں میں دے جانی ہے تے میں صرف کتاباں نہیں میں موقع تے جا کے او منظر بھی اپنی اکھاں نال ویکھ کے آیا ہویا او جگہ بھی اپنی اکھاں نال او جگہ بھی ویکھ کے جتھے جنگ ہوندی رہی ہے تے صرف ایتھے ہی نہیں واگا برکی بارڈر دے اوتے تے پھر اس تو علاوہ چوینڈے محاذ تک بھی میں گیا ہاں صرف کیوں کہ میں اے جمعہ سنانا ہے ہن واگا بارڈر دے اوتے ہندوؤں دی تعداد 35,000 300 ٹینک تے مسلماناں دی تعداد صرف 5500 فوجی تے توپاں صرف 120 کنیاں 120 توپاں 5,500 سپاہی تے میں تاریخ دیاں کتاباں چ وکھانا جڑی پاکستان دی تاریخ تے کتاباں لکھیاں 1965 دی حالات زندگی تے کتاباں لکھیاں اے دے لکھیا تعداد تے گھٹ سی پر واگا بارڈر تے جڑے سپاہی کھلوتے ہوئے سن ادھر گولا چلا دینے نال کہندے نے نعرہ حیدری
میں وکھانا تکبیر اور رسالت دے نالے او دے تو بعد نعرہ حیدری بھی وجد ہے اے بارڈر دے اتے نعرے وجد ہے خطہ لاہور تیرے جان نثاروں کو سلام خطہ لاہور تیرے جان نثاروں کو سلام تیرے اوپر سونے والے شاہ سواروں کو سلام ہن لاہور واگا بارڈر تے حملہ ہویا مسلمان جڑے فوجی سن جنگ شروع کر دیتی دشمنوں دے نال تعداد بھی انہاں جنی نہیں نعرہ تے تساں مارنا نہیں سبحان اللہ تے آکھ سکدے ہو نا سبحان اللہ بھی وہ بندہ آکھے جدا دل بالکل مضبوط ہوئے کیونکہ ہولا بندہ سبحان اللہ بھی نہ آکھے ہمیں مطلب میرے تے کیس بن جائے کہ مسیح تے سبحان اللہ دا بندہ مر گیا ہے محبت نظر ایک باری سارے بولو نظر سبحان اللہ واگے بارڈر تے جنگ شروع دشمن دی تعداد 35,000 مسلمانوں دی تعداد صرف 5,500 محبت نہ ڈٹ کے ایک باری بولو ذرا مسلمانوں دی تعداد صرف 5,500 ادھر جدوں لاہور واگے بارڈر تے جنگ شروع ہوئی مسلمان سپاہی نالے تے جنگ کردے نے تے نالے اچھی اچھی نعرے مار دے نے او مسلمانوں اے ویلا پھر ہاتھ نہیں جی آنا بے ایماناں نو کٹ چھڈو اے ویلا ہاتھ نہیں جی آنا انہاں نو مار چھڑو انہاں نو کٹ چھڑو ساڈا جڑا جرنل سی جدا نام جرنل سرفراز خان آندا جدوں اسی دشمن دی فوج ویکھی تے اپنی فوج ویکھی دشمن دا اسلحہ ویکھیا اپنا اسلحہ ویکھیا اسی آکھیا اسی تے جیت نہیں سکدے اسی انہاں نال لڑائی نہیں کر سکدے لیکن آندا رب دی عزت دی قسم جدوں اسا اس لاہور واگے بارڈر دے قریب جڑے پنڈ سن او پنڈاں دے وچ جدوں گولے وجدے نے تے مسلمان بیبییاں دے جدوں سراں تو دوپٹے اترے ویکھے جدوں بچیاں دیاں چیخو پکاراں دی آوازاں سنیاں ساڈے دلاں دے اندر پتہ نہیں کتھوں طاقت ہی نہیں آ گئی اساں کیا کوئی گل نہیں یہ ساڈے کول توپاں تھوڑیاں نے پر ساڈے کول نبی دی محبت دا جذبہ تے موجود ہے ساڈے شہیدان وطن کے حوصلے تھے دید کے قابل شہیدان وطن کے حوصلے تھے دید کے قابل وہاں پر شکر کرتے تھے جہاں پر صبر مشکل تھا مسلمان جنرل سرفراز خان کہندا ہے اسی جدوں انہاں دی فوج ول ویکھی تے اسی کہیے اسی مقابلہ تے نہیں کر سکدے زیادہ نہیں پر ساڈے کول ایمان دا جذبہ تے ہے وے نا کتب تواریخ وچ لکھیا مسلمانوں دا ایک سپاہی سی جدا نام سی سپاہی محمد حیات کی نام سی بولو بولو سپاہی سارے بولو سپاہی محمد حیات واگا بارڈر تے ارلی سائڈ پہ یہ نا تے ادھروں لاہوروں جائیے شالیمار باغ طرفوں اگے ہوندا دروگے والا تو اگے جا کے نا ایک RRB ایک نہر ہوندی ہے نہر اس نہر دے اگلے پاسے واگا بارڈر تو پیچھے تے دروگے والے تو اگے RRB ایک نہر ہوندی ہے اس نہر دے اگلے پاسے پراں بارڈر والی سائڈ تے کچھ مورچے سن تے مورچیاں دے وچ نا جڑے مسلمان سپاہی سن تے ساڈے جنرل سرفراز خان نے
इन्हें हुक्म दिता बई दुश्मन की फौज साढ़े सिरों ते चढ़ आई है, तो तुसीं इंज करो अपने मोर्चे खाली करके ते पिछे आ जाओ। वो जिहड़ा सिपाही सी ना मुहम्मद हयात, वो अपने मोर्चे दे विच बैठा, तो जदों उहदे कन्नां विच आवाज़ आई ना, तो इहदा नाल दा एक साथी भी नाल सी। एक मोर्चे 'च 2 बंदे बैठे ने। उन्हें आख्या वापस आ जाओ। फौजी सिपाही मुहम्मद हयात आंदा जे सानू पिछे ही बुलाना सी ते तरक्की क्यों दिती सी? जे पिछे ही बुलाना सी ते तरक्की क्यों दिती? सिपाही मुहम्मद हयात आंदा मैं मर ते जावांगा पर इथों पिछे नहीं जावांगा, मर ते जावांगा पर इथों पिछा नहीं आवांगा। ओदा यार कहंदा मुहम्मद हयात बोल के आखन लगा आदा मेरे कोल 40 सिर्फ फैर रह गए ने, मैं जिन्नी देर तक इन्हां दुश्मनां दे 40 बंदे मार नहीं लेने मैं इथों बन्ने नहीं निकलना, मैं जिन्नी देर तक 40 बंदे नहीं मारने इथों बन्ने नहीं निकलना। आंदा उन्हें 40 बंदे मारे ते ओदा नाल दा यार पिछे निकल आया। जदों जंग मुक गई, जंग खत्म होने तो बाद जदों मुसलमानों के कमांडर ते हिंदुओं के कमांडर आपस च मिले ते पूछन लग पे यार थोड़े कोल कोई साडा फौजी भी कोई तुसां कैद कीता है? उन्हां आखिया ए आरआरबी नहर दे अगले पासे एक मोर्चे दे विच एक फैर आउंदा सी, असां वेखिया 40 फैर ओदे विचों मोर्चे चों निकले ने, ते जेड़ा भी फैर निकलदा सी उस फैर नाल साडा एक एक हिंदू मरदा जांदा रहा है। जेड़े फैर होंदे ने ना हर फैर ते एक बंदा साडा लैंदा सी। ते फिर वेख्या जदों फैर बंद होए ने ना ते असां आख्या बई जेड़ा भी है ना हुण तू बन्ने निकलिया ते अपना गिरफ्तारी दे दे। वो सिपाही मुहम्मद हयात बन्ने निकलिया ते बंदूक खाली फड़ी, आंदा मरना तो है ही है पर तुहाडे काबू नहीं जाना, जे इन्नी ताकत है जे ते आ जाओ मुकाबला कर लो मेरे नाल। उन्हें आख्या आ जा साड़ी फौज च तेनू तरक्की देंगे, तरक्की मिल जाएगी, इनाम देंगे। उन्हें आख्या ए ललारी दा दिता रंग नहीं जेड़ा चढ़ भी जाए लै भी जाए। सदके तुहाडी चुप तो ही वही जेड़े नहीं बोलते पे। उन्हें आख्या ललारी दा दिता रंग नहीं ते आरफे खड़ी दी जुबान च बोल के आंदा कच्चा रंगी ए ललारी वाला ए चढ़दा लैंदा ए रहिंदा पर पक्का रंगी ए मेरे इश्क नबी दा ए जेड़ा चढ़ जाए फिर नहीं ए लैंदा। उन्हें आख्या थोड़े च ताकत है वे ते आ जाओ मेरे नाल मुकाबला करो। सिपाही मुहम्मद हयात खां बन्ने निकलिया, एक काफर आया ते उन्हें अंज करके फैर करना शुरू किया। सिपाही मुहम्मद हयात एकदम छपटिया उहदे उत्ते ओनू थल्ले सुट के बंदूक दे अंज करके हथी मार मार के सिर फेर दिता। पिछों फौजी आ गए, आके फड़िया, आंदे ने साडे ओ काबू आउंदा नहीं सी, असी दर्जन सिपाहियां दी लाके जदों ओनू फड़िया असी बड़ा आंदे रहे छड़ दे ओ बोल के कोई गल आंदा रहा, आंदा अपने इज्जत नामूस अदमत मुल्क दी खातर ए मर ते सकना वा पर विक नहीं सकदा, मर ते सकना वा कट ते सकना वा पर विक नहीं सकदा। आंदा असां एक दरखत दे नाल बने आ, दरखत दे नाल बन के असां फिर अनियां मार मार के नेदियां दियां नू मार छड़िया। आंदा लेकिन इहदे बावजूद ओदी जुबान चों या अल्लाह दा नाम निकलदा रहा है या मुहम्मदुर रसूलुल्लाह दा नाम निकलदा रहा। ऐवे मुसलमानां दी तारीख ऐने शहीदां ने मिलत इस्लामिया मुसलमाना दे शहीद होना क्या कटते जावांगे मरते जावांगे पर विक नहीं सकते। बोलो बोलो विक, सारे बोलिए विक।
पुलिस नूं आर्डर होया भाई पिछां आ जाओ पिछां। रावलपिंडी का एक हवालदार सी, उन्हें आख्या भाई गल सुनो, पुलिस ने आख्या पिछां आ जाओ, कमांडर हुक्म दिता है जनरल सरफराज खां पिछां आ जाओ, पर मैं नहीं जे जाना। उन्हें कहा क्यों? आखन लगा गल वे इंडिया का प्रोग्राम है कि 72 घंटे के अंदर असी लाहौर ते भी कब्जा करना है, सियालकोट ते भी कब्जा करना है। ते गुजरांवाले तो जेड़े रोड जा रहे हैं ना पर पिंडी वाल, इस रोड ते वजीराबाद के करीब असी ये रोड ते भी कब्जा करना ते पाकिस्तान नूं 2 हिस्सियां च वंड छड़ना है। उन्हें कहा हिंदुस्तान की फौज का प्रोग्राम है कि असी कब्जा करांगे। आखन लगा फौज ते उदों ही कब्जा करेगी जदों मेरी लाश तो लंघ के जाएगी, उदों ही जाएगी जदों मेरी लाश तो लंघ के जाएगी। लेकिन उस नहर तो अगली साइड ते खलोता है, मुकाबला कर रहा दुश्मन का। अल्लाह ताला ने मुसलमानों को फतह दी, वो नहर क्रॉस करे ही ना सके, नहर क्रॉस ही नहीं कर सके। एक दुश्मन का एक गोला आया तो उस हवालदार दे लगा, वो शहीद होया। लेकिन इसके बावजूद फौज नहर तो क्रॉस नहीं कर सकी। तो जदों ये लाश चुक के लैके आंदी ना, यदा एक यार सी, वो ये मूँह ते निकल गया, तो फेर के नाले अखां बंद करके आंदा दिली मुराद पा ही लई आना। यही चाहता सा ना कि दुश्मन की फौज ये उदों ही लाहौर जाएगी जदों मेरी लाश तो लंघ के जाएगी। वो दिली मुराद पा लई आ, शहीद तो हो गया पर दुश्मन की लाश नूं अगे नहीं वो लंघन देता। इथों हुण मुसलमान जंग कर रहे हैं ते इस महाज दे उत्ते एक मेजर अपने मोर्चे दे विच खलोता ते सामने वो वेखदा पिया, उन्हां दे फायर आ रहे हैं ते मोर्चे दे विच बैठ के ना ते दूरबीन लाई है ते वेखदा है, आंदा यार विचों नजर नहीं आउंदा सही। जिला गुजरात के करीब एक पिंड है लादियां, लादियां दा रहन वाला नाम सी मेजर अजीज पट्टी। की नाम सी? मैं उस शहीद की कबर ते भी हाजरी दी है गुजरात के अंदर। काफ़ी मरतबा हाजरी का इतफाक होया, पिछले तकरीबन 2-3 हफ्ते होए रमजान शरीफ के आखिरी असले मैं उहदी कबर ते हाजरी दे के आया। वो शहीदी मेजर अजीज पट्टी अपने मोर्चे दे विच बैठा है ते कैमरा लाया ते वेखदा है ते अपना जिहड़ा नाल दा सी ना सिपाही आंदा यार विचों सही नज़र नहीं आउंदे। उन्हें कहा जी की करना? आंदा मैं बन्ने निकल के वेखना। मोर्चे दे उत्ते खलो के ना ते सामने वेंदा पे दुश्मन दे टैंक आ रहे हैं ते जिहड़ा नाल दा सी सिपाही आंदा है सर दुश्मन दे गोले सीधे आ रहे हैं ते मेहरबानी करो विच आ जाओ, ये तुहाडी जान नूं खतरा है। उन्हें कहा तेनों मेरी जान दी पई, इत्थे मुल्क ते बनी पई है, तेनों जान दी पई है, ये जान दा की करना है? ये जान ते अपने इस्लाम और वतन की खातर कुर्बान करने वास्ते तैयार है। मेजर अजीज भट्टी रहमतुल्लाह अलैह दुश्मनां नूं वेखदे रहे, वेखदियां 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 अपने नाल दे सिपाही नूं कहंदे ने इन्ने गज मील के नाप के जरा फायर कर, इधर फायर करवांदे रहे। दुश्मन दा एक तोप दा गोला सीधा आके वजिया, मेजर अजीज भट्टी रहमतुल्लाह अलैह शहीद हो गए। मुल्क पाकिस्तान दे हुक्मरानां ने निशाने हैदर अता कीता। इधर लाहौर दे बार्डर ते जंग जारी हो सारी है। तकरीबन 9 घंटे तो बाद इन्हां दी दुश्मनां दी हिंदुआं दी फौज चलदियां चविंडा महाद उत्ते आ गई। हुण सुनना सजना, इधर तादाद 35,000 लाहौर बार्डर वाघा बार्डर दे उत्ते दुश्मनां दी तादाद 35,000, मुसलमानां दी तादाद सिर्फ 5,500 ते टैंक दुश्मन कोल ने 300, मुसलमानां कोल 120 तोपां। इहदे बरअक्स 9 घंटियां तो बाद चविंडा महाज दे उत्ते हिंदू 1,000 2,000 फौज लैके नहीं बल्कि तारीख दियां किताबां विच आउंदा 50,000 फौजी लैके चविंडे दे महाज दे उत्ते आया। 50,000 फौजी ते 600 आला किस्म दे टैंक ते इस 50,000 दे नाल ये मुकाबला करने वास्ते ये मुसलमान 40,000 30,000 नहीं सिर्फ 9,000 मुसलमान आ गया।
50,000 دے مقابلے دے اندر صرف 9,000 سپاہی مقابلے واسطے آیا تے انہاں دے کول ٹینکاں دی تعداد صرف 150 ٹینک. ہن جدوں اے چوینڈا محاذ دے اوتے جنگ شروع ہوئی آ سن سجنا چوینڈے جنگ شروع ہے ادھر چوینڈے دے اندر جنگ شروع تے او اس تو بعد چوینڈے بھی جنگ شروع لاہور بھی جنگ واگا اٹاری تے بھی جنگ شروع ہے پورے خطے دے اندر جنگ دا زور ہے. اس تو بعد رحیم یار خان دے علاقے دے اندر بھی جنگ دا زور پھڑیا ہے ہر پاسوں دشمن نے حملے کیتے ہوئے انہاں دا ایک ہوائی پائلٹ جڑا بعد دے اندر گرفتار ہویا آندا میں اپنے ساتھیاں دے نال لاہور تے تقریباً 100 تو زیادہ حملے لاہور کیتے نے آندا 11 میں حملے صرف راوی پول تے کیتے کہ راوی دا پول تروڑ چھڑیے آندا لیکن رب دی عزت دی قسم میں اتوں فائر کردا سا اتوں حملہ کردا سا آندا پتہ نہیں لگدا ایک سبد چولے والا بابا آ جاندا ہے آدھا میں جہاد چ بہ کے فائر کرنا وا اتوں حملہ کرنا وا آدھا ایک سبد چولے والا ایک بابا آندا اتوں بمب آندا او چولے والا بابا بمب پھڑ کے راوی وچ سٹ چھڑدا ہے بمب چلن ہی نہیں دے آندے 10 حملے میں صرف راوی پولتے کیتے آندہ لیکن حملہ میرا کامیاب بولو بولو حملہ میرا کامیاب ہوندہ ہی نہیں ہن سوچو گے او بابا کون سی نہیں مل کے ذرا محبت نہ بول رہا سبحان اللہ میرے کول جرائد اور رسائل آج دے نہیں بلکہ پاکستان دی جنگ ہون تو بھی پہلے دے رسائل موجود نے پاکستان دی جنگ ہون تو بعد 1965 دے حالات میں جمع کیتے رودنامہ جنگ دے اندر بھی سرخیاں آئیاں آدھنے او بابے کون سن جڑے بمب پھڑ کے دریا وچ سٹ دے رہے شرکپور شریف دا ایک بابی مولوی آدھا جدوں جنگ شروع ہے آدھا رات دا ٹائم آدھا میں خواب دے اندر کی ویکھنا پیاواں میں شادرہ موڑ لاہور کھلوتا آیا تے میں ویکھیا میاں شیر محمد شرکپوری رحمت اللہ کی تعالیٰ لے آپ تیزی دے نال نس دے آ رہے نے آدھا میں میاں صاحب نو ویکھے آیا سی کہ میں ایک گل حالت بیداری دی نہیں میاں صاحب دے وصال تو بعد دی گل میاں صاحب دے وصال مقدس تو بعد دی گل آندہ خواب دی اندر میں میاں صاحب نو ویکھیا ایک گل سنی نہیں آندہ وابی مولوی پہ آندہ آدھا خواب دی اندر میں میاں صاحب نو ویکھیا میاں صاحب نس دے جانے نے اے جڑا گجراں والے دا روڑ ہے شادرے تو اس روڑ والے نس دے نے آدھا میں آواز دے کے پوچھیا حضور اے اج خیر ہے بڑی دوڑ لائی دے کتھے چلے ہو میاں صاحب نے فرمایا گلے وے دشمناں نے مسلمان پاکستان دی سرحد تے حملے کر چھڑے نے چوینڈے تے 600 ٹینک لے کے آ گئے نے 50,000 بندہ لے کے آ رہے نے کہ میری ڈیوٹی لگی ہے میں چوینڈے محاذ تے چلی آواں او بھابی مولوی آندا میں عرض کیتی حضور چوینڈا ایڈی دور ہے اے لاہور باغا بارڈر نیڑے وے ایتھے آ جاؤ آندا میاں صاحب بول کے کہن لگے آندے نے گل کرن دا وقت نہیں مینوں ہو گئی ہے دیر اگے واگا برکی محاذ تے پہنچ گئے نے داتا حجویر اگے عادت مینوں میاں صاحب فرمان لگے آکھن لگے او پیچھے ہو جا راہ چھڈ میں کیا حضور کی ہویا فرمایا اگے ہی بڑی دیر ہو گئی ہے آنا میں کیا جناب چمنڈا ایڈی دور سیالکوٹ تو اگے تے اے لاہور باغا بارڈر نیڑے وے ایتھے کیوں نہیں جاندے میاں صاحب کہن لگے او گل وے ایتھے تے داتا علی حجویری کھلوتے نے تے داتا نے میری ڈیوٹی چوینڈے محاذ سے لا چھڑی داتا صاحب دیاں طاقتانوں جڑا نہ بولے ان اللہ ہی بلائے مل کے ایک باری اچھی ساری بولو ہاں
جنہیں ہجے تک بھی نہیں نا سبحان اللہ کی ایک باری قسم تروڑ دے ہو بھی ذرا داتا صاحب دیاں طاقتانوں 1965 وچ 1965 وچ ازما لے آئے تھر تھر کم دے سنے ہندوستان والے واوا کرامت داتا اے وکھار آئے سارے شہر تے چھتری دی اے چھان کر کے سارے شہر تے چھتری دی اے چھان کر کے ویکھو داتا نے کیویں سنبھالے آئے اور اشرف پھڑ کے اے بمب اے کافران دے بے شک شہر لاہور بچا لے آئے حضرت داتا گنج بخش علی اجمیری رحمت اللہ علیہ ادھر بمب آندا داتا صاحب پھڑ کے دریا سٹ چھڑ دے مسلمان سپاہی ویکھدے نے جنگ ہو رہی زوراں تے ادھر فائر واجدہ ہے اے تکبیر دا نعرہ مار چھڑ دے ہاں میں ایک نہیں 4 کتاباں میں مخان واسطے تیار ہاں ادھر دشمن دا فوج حملہ دشمن دی فوج حملہ کر دی فائر کر دی ادھر داتا صاحب دے غلام مولا علی دے غلام سرکار دے غلام تکبیر اور رسالت دے نعرے نعرے نعرہ حیدری تے بول کے آندے نے توانوں جنگ دا بڑا شوق ہے توانوں جنگ دا بڑا شوق ہے پر ہندو سن لو تواڈے ایٹم تو پارا ساڈے پیر دا نعرہ ہے تواڈے ایٹم تو پارا تواڈے ایٹم مل کے ذرا بولو تواڈے ایٹم تو پارا ساڈے پیر دا واگا بارڈر تے بھی جنگ جاری چونڈا محاذ تے بھی بولو چونڈا محاذ تے بھی نیر واسطی ایڈیٹر ہویا کہندا ہے جدو جنگ ہو رہی سی نا تے میں جنگ ہونے تو پہلے میں ٹر گیا عمرہ کرنے واسطے کتھے اللہ سارے انہوں لے جائے جڑا اچھی بولے اللہ انہوں ایسے مہینہ ہی لے جائے کتھے گیا سی بولو تو صحیح عمرہ کرنا سے نیر واسطیاں دا میں عمرہ کرنے گیا مغرب دا ٹائم کیڑا ٹائم سارے بولو ذرا آندہ مغرب دا ٹائم ہے تو میں مغرب دی نماز پڑھی بدر دے ٹبے تھے کتھے بولو کتھے جتھے جنگ بدر ہوئی نا اتھے آندہ مسجد سی میں اتھے نماز پڑھی آندہ نماز ایک بدو نے پڑھائی امام نے جماعت کرائی جماعت کرانے تو بعد میرے والے ویکھ آندہ انتا پاکستانی کیا تو پاکستانی ہے آندہ میں کہا ہاں میں پاکستانی ہوں آندہ مینو ویکھ آندہ اے دس اجے مسلمانانوں پاکستان وچ فتح ہوئی ہے کہ نہیں ایمان تیرا تازہ ہے گا جڑیاں میں گلا کر لگا سنیا ذرا آندہ مینوں پوچھدا دس اجے فتح ہوئی ہے کہ نہیں میں کیا ہجے تے جنگ جاری ہے او بندہ او بدو میرے والے ویکھیا بڑے غصے دے نال آندا کیویں دیاں گلاں کرنے ہیں اے بدر دے سارے صحابی اٹھ کے اوتھے گئے نے ہجے آنا جنگ نہیں پئی
سارے صحابی اتنے جنگ کرنا وا آ سن ہور بھی گل کردا چلا جاواں ایبٹاباد دا ایک بندہ آندا میں اپنی پیلی وچ بیٹھ کے گھاہ پیا وڈنا وا آندا گھاہ پیا میں وڈنا آندا اچانک میں ویکھیا ایک گھوڑا بڑا تیز سوار تیزی دے نال گھوڑا کولوں لنگیا پھر دوجا بھی لنگیا آندا میں انج کر کے ویکھیا ایک بجلی دی طرح میرے کولوں گزر گئے آندا میں گھاہ وڈدا رہیا آندا جدوں میں گھاہ وڈ لیا گھاہ وڈ کے آندا میں او پنڈ بنا کے بہ گیا کہ میں سوچن نہیں آواں ہن کوئی بندہ آوے تے جڑا مینوں گھاہ دی پنڈ چکاوے آندا میں اوتھے بیٹھا وا انتظار پیا کرنا وا اچانک کی ویکھنا وا ایک ہور گھوڑے اوتے بیٹھ کے بندہ آیا آندا میں انج کر کے ہاتھ دا اشارہ کیتا او بندے نے گھوڑا روکیا میں کیا جناب اے مینوں گھاہ تے چکوا دیو اونے آکھیا چک بیس کٹا یار دی آندا ذرا مینوں اس کیا چک آندا میں بڑے غصے نال آکھیا تھلے آویں گا تے چکاویں گا او تھلے آویں گا تے چکاویں گا گھوڑے اتے بہ کے آکھن دے چک چک تھلے آ اونے آکھیا تینوں چکن نال کر دے تینوں تے گھاہ چکن نہ کر دے میں تھلے آواں یا اتے رواں آندا اس بندے نے بیٹھیاں انج سی چھڑی ہاتھ دے اندر سوٹا انہیں انج اشارہ کیتا آندا انج جدو سوٹی دا اشارہ کیتا آندا میں ویکھیا پنڈ چکی چی میرے سر اتے آ گئی آندا میں ویکھیا پنڈ چکی کے میرے سر اتے آئی آندا جدو پنڈ سر اتے آئی میں پنڈ چک کے تھلے ماری گھوڑے دے پیر پھڑ لے تے میں اس بندے نو انج کر کے ہتھ بن کے آنا حضور دسو تسی کون دسو حضور تسی کون ہو آن والے آکھیا او چھڈ رستہ دیر بڑی پئی ہوندی ہے آندا میں کیا جناب دسو تے صحیح میری گل سمجھ چ نہیں آئی تھوڑی دیر پہلا بھی دو گھوڑیاں والے بندے اتھوں لنگے نے تے او بھی کون سن تسی بھی کون ہو دسو آن والے آکھیا او نبی کریم دے غلاماں چوکھیاں بحثاں نہ کر آندا میں کیا جناب اودوں تک چھڈنا میں بھی نہیں جنی دیر تک دسو گے نہیں اس کول سوار نے آکھیا او سن لے جڑے اگے لنگ کے گئے نے ایک دا نام امام حسن سی دوجے دا نام امام حسین سی میرا نام مولا علی ہے جڑا اگے لنگ کے گیا انہاں آکھیا رستہ چھڈ رستہ چھڈ آنا میں کیا جناب تسی کون ہو فرمایا پہچانیا نہیں فرمایا گواہ مدینے دی ہر گلی جدھر بھی دیکھو مل کے جدھر بھی دیکھو علی ہے جدھر بھی دیکھو بڑی مہربانی ایک دن دو تین دن دی صرف محنت نہیں جے 4 ہفتیاں دی متواتر میری محنت ہے ذرا شعر مل کے پڑھ لو گے تو ایمان تالا ہو جائے گا گواہ مدینے دی ہر گلی ہے جدھر بھی دیکھو لیے جدھر بھی دیکھو انہوں اللہ دی قسم لگے جڑا نہ پڑے تے ویکھو ذرا سجے کھبے کینا جڑا مولا علی نو منن والا او دے ہونٹ ہل دے نے جڑا نہیں پیا ہلدا انہوں انج کر کے ہلا کے آکھو تیرا علی نال کوئی تعلق نہیں مل کے کہہ لے گواہ مدینے دی ہر گلی ہے جدھر بھی دیکھو جدھر بھی دیکھو علی علی ہے جدھر بھی دیکھو علی ہے جدھر بھی دیکھو علی علی ہے جدھر بھی دیکھو ہن مسلماناں دی جنگ ہو رہی ایک کمانڈر آندا جنگ پیا کرنا میں جنگ پیا کرنا آندا میں روزانہ ویکھاں ایک بڑھا جا بابا میرے مورچے دے کول آ کے آکھے اوے اینا توپ نو چک اگوں اے ڈنڈا اگلا توپ دا چک
اینے سینٹی میٹر تے رکھ کے فیر کر آدھا میں فیر بابے دے آکھن تے کرنا فیر کرنا اگوں کوئی ٹینک ہے نہیں توپاں بھی اڑدیاں جاندیاں نے ٹینک بھی اڑدے جاندے نے بندے بھی اڑدے جاندے نے ہن حیران ہوو گے کہ ادھر صرف اور صرف 150 ٹینک تے ادھر 600 ٹینک ادھر تعداد 9000 مسلماناں دی چونڈا محاذ دے اوتے کافراں دی تعداد 50,000 لیکن اے دے باوجود اللہ کریم نے مسلماناں نو اینی کو فتح عطا کیتی اے صرف 150 ٹینکاں نے او دشمن دے 365 ٹینک اڑا کے رکھ چھڑے 365 ٹینک مسلمانہ نے اڑا کے رکھ چھڑے او بندہ آندا مینوں اس بابے آکھنا اینا کو چک تے مار فیر آندا فیر کرنا اگے توپ کوئی نہیں ٹینک کوئی نہیں جتھے حملہ کرنا اوتھے ہی ہونا جتھے گولا سٹنا اوتھے ہی جا کے ڈگنا آدھا ایک دن بھی جنگ دوسرے دن بھی کی تیسرے دن چوتھے دن آدھا روزانہ ہی بابا آ جائے آدھا جدوں جس دن جنگ مکی میں اپنے دل ہی سوچیا وہ بابا ہے کیڑا ہے یہ بابا ہے کیڑا جڑا روزانہ آ کے مینوں آندا مار تے میں جتھے گولا سٹنا اگوں ہر شے اڑ جاندی آندا میں کہا چلو اج بابے نوں آ ہی لین دیو تھوڑی اپنی مرضی نہ ہوں آدھا میں انتظار سوادن چڑھیا ناشتے دا ٹائم سی آدھا اچانک ویکھیا بابا آ گیا مینوں آدھا پترا مار آدھا میں توپ چھڑ کے میں کیا توپ اج فیر تے پھر کرانگا پہلا تسی دسو ہے کون دسو تے صحیح ہے کون اس بابے آکھیا پترا تینوں دسنا پہلا ایک چاہ دا کپ پیا ہے نا ایک چاہ دا کپ پیا آدھا میں انج پرت کے نا جدوں ہویا نا چاہ پا آدھا انج ویکھیا چاہ پا کے جدوں میں انج دھیان پیچھے کیتا نہ بابا نہ بابے دی گزار گل وے بر صغیر تو بعد پاکستان دے وچ جنگ تے ہوئی ہے پر اس جنگ وچ جنہ کردار مسلمان فوجیاں ادا کیتا اللہ دے ولیاں نے اس تو بعد کے کردار ادا کیتا ہوا ہن سننا ذرا اور سننا تھکے تے نہیں ہو جنگ جاری ہے ساری ایک سپاہی آندا ہے چونڈے دے قریب میرا مورچہ سی میں مورچے وچ بیٹھا ہویا ہوں تھوڑے فاصلے تے ایک گھر اس گھر دے وچوں ایک بڈھی جی مائی نکلی بڈھی جی مائی باہر نکلی چل دیاں میرے قریب آئی آ کے آندی وے پتر روٹی کھا لے وے پتر روٹی کھا لے آدھا میں کہا اماں جی تسی جاؤ کتھے آ گئی ہیں جنگ دے وچ تسی پیچھے جاؤ انہاں کہا پتر پتہ نہیں تو کیڑے علاقے وچوں آئے ہیں تے ساڈے گھراں دی رکھوالی واسطے ہی آیا نا ہائے ساڈے گھر دی رکھوالی واسطے آیا نا تے پتر پتہ نہیں تو کیڑی ماں دا پتر ہے تے پترا روٹی کھا لے آندا میں اس مائی نو ویکھیا کہ میں کہا اماں جی تسی لے جاؤ میں کھا لے انہاں کہا پتر 3 دن تے ہو گئے نے مینوں ویکھن نہیں آئے تھے میں تینوں ویکھن نہیں ہاں تو کچھ نہ کھادا نہ پیتا ہے پتہ نہیں تو جنگ کرن کیویں ڈے آئے انہیں آکھیا اماں جی گل اے وے اے اپنی طاقت کوئی نہیں اے خدا رسول نے طاقتاں عطا فرما چھڑیاں اے خدا رسول نے طاقتاں عطا اور سنیے جی انشاءاللہ یہ بھی کر لینے ہاں جی بالکل ایک اور ادھر پیار نہ بولو ہم سارے سبحان اللہ انہیں کہا پتر اے للہ روٹی کھا لے وہ مائی کہندی ہے میں دیکھیا اس نوجوان سپاہی نے نا ایک رنج روٹی والے ویکھی مینوں آندا اماں جی تواڈے پنڈ وچ بھی تے ہر پاسے فوج ہی فوج دے آئی ہے نا تے تانوں بھی لگدا چج نال کھان پین نوں کچھ نہیں لبھیا انج لگدا روٹی بھی 2 دناں دی ہے تے اماں جی میرے نالوں حق تہاڈا چوکھا بندا ہے تسی کھا لو اینوں کہندے نے اثار دا جذبہ اے وے اثار دا جذبہ
ہن جنگ اللہ تعالیٰ نے مسلمانوں اس جنگ دے اندر فتح عطا کیتی 35,000 دا لشکر واگے بارڈر تے 50,000 دا لشکر چونڈا محاذ تے 300 ٹینک لاہور واگے بارڈر تے دشمنوں دی طرفوں تے 650 ٹینک ادھر تے مسلمانوں دی ایک پاسے 5500 فوج ایک پاسے 9,000 لیکن اللہ فرماتا ہے کم من فیات قلیلۃ غلبت فیات کثیرۃ باذن اللہ اس تھوڑی جی فوج نے بے ایماناں دی فوج دا منہ پرتا کے رکھ چھڑیا منہ پرتا کے رکھ چھڑیا حضرات گرامی ملک پاکستان دے اندر اللہ تعالیٰ نے بڑے بڑے مرد مجاہد پیدا کیتے تے اس جنگ دے وچ پاکستان اور ہندوستان دی جدو جنگ ہوئی تے ساڈا ایک عظیم ایک ہوا باز سی ہوا باز زمین اجے تے میں جڑا موضوع تیار کیتا نا اجے اے صرف زمینی جڑے جنہاں نے زمین تے رہ کے جنگ کیتی انہاں دی گل کیتی الحمدللہ اجے میرے کول مواد ہے کہ جنہاں نے سمندر وچ انہاں نال جنگ کیتی 1965 دے اندر او سپاہی جنہاں سمندر اندر جنگ کیتی اور او سپاہی جنہاں نے ہوا وچ جنگ کیتی انہاں جہازاں دشمن دے 7 جہاز ایک دم اڈے ادھر مسلمانہ دا ایک جہاز ایم عادل اس بندے دا نام ایم عالم 7 جہاز ادھر اڈے ادھر مسلمانہ دا ایک ہوا باز تے اے آ گیا انہاں دے نرگے دے اندر انہیں ویکھیا اچھا آ گئے وہ ہر پاسے تے کوئی گل نہیں میں بھی کلمہ محمد مصطفیٰ دا پڑھنا وا اس ایک بندے نے ایک وار دے وچ 5 جہاز تباہ کر چھڑے اور عالمی ریکارڈ قائم کیتا کہ مسلمان حکومت دے اندر ایک مسلمان نے ایک حملے دے اندر 5 جہاز انہاں دے تباہ کیتے حضرات گرامی 1965 ستمبر دا مہینہ 6 ستمبر نو جنگ ہوئی دشمنوں نے اچانک حملہ کیتا تو انہاں دا پروگرام ایسی 72 گھنٹے دے اندر اندر اسی پاکستان میں فتح کر لینا پر اے انہاں دی بھول سی انہوں نے پتہ نہیں داتالی ہجویری لاہور وچ بیٹھے نے تے جتھے ولیاں دا پیرا ہوئے ملک جان تے نہیں نہ دیندا اے ملک بنایا بھی ولیاں تے بچایا بھی بولو بولو بچایا بھی حضرات گرامی 6 ستمبر نو تے ہوئی جنگ تے جڑا اج دا دن ہے نا 7 ستمبر اج نو بھی اج دے دن بھی کچھ ہویا سی اج جنگ بھی ہوئی سی مطلب کہ بھی 17 دن تک جنگ ہی رہی ہے وہ جنگ بھی رہی لیکن 7 ستمبر نو بھی کچھ ہویا پٹو دے دور دے اندر پٹو دے دور دے اندر بر صغیر دے اندر ایک فتنے نے جنم لیا سی ہندوستان دے اندر ایک پنڈ سی قادیاں اندر ایک بے ایمان ہویا جدا نام سی مرزا غلام احمد جنہوں قادیانی کہندے مرزا غلام احمد انہوں نے اعلان کیتا بھائی میں تے نبی ہاں میں نبی ہاں تے انہیں اتھو تک جملے بولے انہیں آکھیا میں محمد مصطفیٰ تو وڈا نبی ہاں معاذ اللہ اور اس اے بھی جملہ بولیا آندہ میری بیوی ام المومنین ہے تے میرے جڑے ساتھی نے اے صحابی نے میری جڑے گھر والے نے وہ اہل بیت نے آندہ جڑا مینوں نبی نہیں ماندا وہ بے ایمان ہے وہ کافر ہے دارہ اسلام تو خارج ہے غالباً 1971 یا 74 دے قریب حضرت علامہ شاہ احمد نورانی رحمت اللہ تعالی علیہ آپ نے عدالت دے وچ رٹ کیتی تے پوری کائنات دے مسلمان دے بارے ایک عجیب ایک سامنے ایک نمائندہ حیثیت بن کے سامنے ابھرے تے آپ نے فرمایا میں ثابت کرانگا اے مردئی مسلمان نہیں ہے بے ایمان کافر نے تے 7 ستمبر نو حضرت علامہ شاہ احمد نورانی صدیقی رحمت اللہ تعالی علیہ آپ نے انہاں نو غیر مسلم اقلیت قرار دوا دیتا کہ بے ایمان نے کافر نے اور انہاں دا مسلمانہ دے نال کوئی تعلق نہیں تے اے مرزا غلام احمد قادیانی او بے ایمان انسان سی جنہیں آکھیا سی ہے کوئی دنیا اسلام دے اندر جڑا میرے نال آ کے مناظرہ کرے اے سب دم دما کے بھاگ گئے کوئی نیڑے نہیں آیا اس ٹائم بھی اس مرزے دا رد کرنے واسطے گولڑے دیاں چٹانا چیر کے پیر مہر علی شاہ گولڑی میدان دے چپ رہے حضرت پیر سید مہر علی شاہ
گولڑوی رحمت اللہ تعالی علیہ آپ نے گولڑے دیاں چٹاناں نو چیر کے آپ نے فرمایا او بے ایمانا بڑے رولے پاندا پھرنے آپ گل کر لے انہیں اخبار دے وچ پیغام مسلماناں نو دتا آندا ہے کوئی مسلمان جڑا میرے مقابلے دے وچ آ کے سورہ فاتحہ دی تفسیر عربی دے وچ لکھے جدا خط چوکھا سونا ہوئے گا وہ حق تے ہوئے گا۔ دوسرے دن پیر سید مہر علی شاہ گولڑوی نے پھر اخبار دے وچ پیغام دتا فرمایا او بے ایمانہ مرزائی قادیانیہ تو دیانے پیا کہ جدا خط چوکھا سونا ہوئے گا جدا چوکھا سونا لکھے گا او حق تے ہوئے گا۔ فرمایا آجا میدان دے اندر ایک پاسے کاغذ قلم لے کے تو بہ جا تو لکھی دوجے پاسے میں نہیں لکھاں گا بلکہ میرا قلم بذات خود لکھے گا۔ آجا میدان دے اندر پر مرضی بے ایمان نس گیا۔ پھر دوسرا اس چیلنج دیتا آندہ ہے کوئی دنیا اسلام اندر کوئی مولوی کوئی محدث کوئی مورخ کوئی مفکر ہے کوئی جڑا منل مبالہ کرے جی کی مبالہ آندہ آجاؤ ایک بیمار بندہ سامنے رکھ لینی ہے جدی دعا دے نال او بیمار ٹھیک ہو جائے گا انہوں حق تے سمجھا جائے گا۔ دوسرے دن پیر مہر علی شاہ اٹھے آپ نے فرمایا بے ایمان تو آنے پیا بیمار بندے دی صحت یابی دی دعا کر۔ فرمایا بیمار تے شہی کوئی نہیں آجا او مردہ بندہ سامنے رکھ جدے حکم نال مردہ زندہ ہو جائے اوہی حق تے ہوئے۔ فرمایا فرمایا تو آنے پیا بیمار واسط وہ بیمار تے شاہی کوئی نہیں۔ میں اس محمد مصطفیٰ دا کلمہ پڑھیا جن نے اشارہ کیتا ہے پتھر بھی بول پہنے وہ دا کلمہ پڑھیا۔ حضرات گرامی ستمبر دا مہینہ ہر لحاظنا بڑی عظمت والا ہے تو دعا ہے اللہ تعالیٰ میری تو آڑی حاضری قبول و منظور فرمائے۔